ہم در یار پہ سر اپنا جھکا لیتے ہیں، سچ بتانا ارے دنیا تیرا کیا لیتے ہیں۔ وقت کی قید نہیں یہ ہے کرم کی باتیں، وقت کی قید نہیں یہ ہے کرم کی باتیں، جب بھی سرکار کی مرضی ہو بلا لیتے ہیں۔ اگر شعر سمجھ آیا سبحان اللہ کہہ دو۔ جب بھی سرکار کی مرضی ہو بلا لیتے ہیں، سچ بتانا ارے دنیا تیرا کیا لیتے ہیں۔ غم کے ماروں کا طبیبو نہ کرو کوئی علاج، غم کے ماروں کا طبیبو نہ کرو کوئی علاج، ہم غم عشق نبی میں بھی مزہ لیتے ہیں، ہم غم عشق نبی میں بھی مزہ لیتے ہیں، ہم در یار پہ سر اپنا جھکا لیتے ہیں، سچ بتانا ارے دنیا تیرا کیا لیتے ہیں۔ جب نہیں ملتی کہیں سے بھی سکوں کی دولت، جب نہیں ملتی کہیں سے بھی سکوں کی دولت، تیری محفل تیرے دیوان سجا لیتے ہیں، تیری محفل تیرے دیوان سجا لیتے ہیں، سچ بتانا رے دنیا تیرا کیا لیتے ہیں۔ اس کو آنکھوں میں بٹھاتے ہیں زمانے والے، اس کو آنکھوں میں بٹھاتے ہیں زمانے والے، جس کو محبوب خدا اپنا بنا لیتے ہیں، جس کو محبوب خدا
اپنا بنا لیتے ہیں، گنبد خضرا خدا تجھ کو سلامت رکھے، آمین کہہ دو۔ گنبد خضرا خدا تجھ کو سلامت رکھے، دیکھ لیتے ہیں تجھے پیاس بجھا لیتے ہیں، دیکھ لیتے ہیں تجھے پیاس بجھا لیتے ہیں، ہم در یار پر سر اپنا جھکا لیتے ہیں، سچ بتانا ارے دنیا تیرا کیا لیتے ہیں۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود سید الانبیاء فخر الانبیاء شب اسرہ دے دلہا والی کون و مقام احمد مجتبی جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ رسالت دے اندر درود و سلام دا تحفہ نذرانہ عقیدت اور محبت پیش کرنے تو بعد اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعا ہے پروردگار عالم حق بیانی دی توفیق عطا فرمائے، سن کے سنا کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ رمضان المبارک دا دوسرا جمعۃ المبارک نواں روزہ ہے۔ اس دفعہ اللہ نے کرم فرمایا، فضل فرمایا تے الحمدللہ جدن دا رمضان شریف آیا ہے اللہ نے موسم ٹھنڈا بنا چھڑیا ہے۔ جدن دا رمضان المبارک دا مقدس مہینہ رونق افروز ہویا ہے، اللہ تبارک و تعالیٰ نے موسم ٹھنڈا بنا چھڑیا ہے، روزے دا پتہ ہی نہیں لگتا، دن گزر جاندہ ہے، نہ بھوک لگدی ہے تے نہ پیاس لگدی ہے۔ اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ پاک جڑے مسلمان رمضان المبارک دے روزے رکھ رہے نے، اللہ پاک انہاں دے روزے رکھنے اپنی بارگاہ عالیہ دے اندر منظور اور مقبول فرمائے، اور جڑے مسلمان صحت مند نے تندرست نے اس کے باوجود روزے نہیں رکھ رہے، اللہ پاک انہاں نوں روزے رکھنے دی توفیق عطا فرمائے، رمضان المبارک دا ادب اور احترام کرنے دی توفیق عطا فرمائے۔ ٹائم بڑا مختصر ہوتا ہے، بندہ کھول کے زیادہ گلاں ہی نہیں کر سکتا۔ آئیے میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز اللہ رب العزت دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دی اونا آیات بینات کر لینا جیڑی میں دوران خطبہ آپ احباب کے سامنے تلاوت کیتیاں نے۔ قرآن پاک دے دو جگہ تو میں دو آیت بینات پڑھیاں نے، او دا ترجمہ سماعت فرما لو۔ آج دی گفتگو دا عنوان ام المؤمنین حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، آپ دی شان و عظمت اور آپ دے وصال دے حوالے دے نال کچھ گلاں عرض کرنیاں نے، کیونکہ رمضان المبارک دی 10 تاریخ نو ام المؤمنین تہاڈی تے میری روحانی ماں جنوں قرآن نے آکھیا ہے، تہاڈی تے میری روحانی ماں میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی پہلی زوجہ حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا 10 رمضان المبارک نو وصال ہویا ہے۔
چونکہ آج 9 رمضان المبارک تے کل 10واں روزہ ہے تو موضوع یہی بننا سی تو میں یہی تیار کر کے آیا ہوں۔ خالق کائنات نے سورۃ الاحزاب دے اندر ارشاد فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء، اے نبی دیاں گھر والیو، اے نبی دیاں ازواج مطہرات، تسی عام عورتاں دی طرح نہیں۔ اللہ کا قرآن نے توجہ فرمایا جی، اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید دے اندر اپنے پیارے محبوب دیاں بیویاں نو مخاطب کر کے فرمایا اے میرے نبی دیاں گھر والیو، اے میرے نبی دیاں بیویاں، اے میرے نبی دیاں ازواج مطہرات، تسی عام عورتاں دی طرح نہیں۔ قرآن پاک اندر اللہ تبارک و تعالیٰ نے دوسرے مقام تے 22ویں پارے دے اندر ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ہے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں لگ دیاں نے۔ نبی دیاں بیویاں مومنہ دیاں بولو ماواں لگ دیاں نے۔ ایک روایت مطابق سرکار دیاں 11 بیویاں نے، ایک روایت مطابق سرکار دیاں 7 بیویاں نے۔ چلیں جنیاں بھی سرکار دیاں ازواج مطہرات ہون ساڑیاں ماواں لگ دیاں نے۔ اونا سرکار دی ازواج مطہرات وچوں ایک بیوی دا ذکر کرنا ہے، اپنی ایک ماں دا ذکر کرنا ہے جنوں اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کیا جاندہ ہے۔ پہلے ام المومنین حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا تعارف سماعت فرما لو۔ آپ دا نام ہے خدیجہ، کی نام ہے بولو خدیجہ۔ ویسے لفظ ختیجہ ہوندہ ہے ختیجہ، لیکن عرف عام دے اندر ختیجہ پڑھیا جاندہ ہے، ختیجہ مشہور ہو گیا ہے، تو آپ دا نام کی ہے بولو خدیجہ۔ آپ رضی اللہ تعالی عنہا، آپ دا ایک لقب ہے الکبریٰ، بڑیاں شانہ والی، بڑیاں عزتاں والی، بڑے رتبے والی۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا جڑا لقب ہے نا الکبریٰ، اے آپ دا ایسا لقب ہے، آپ دا لقب آپ دے نام دے نال مشہور ہو گیا، اما خدیجۃ الکبریٰ دے نام دا حصہ بن گیا، دنیا قیامت تک آپ نو خدیجۃ الکبریٰ دے نام یاد کرتی رہے گی۔ حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ایک لقب سیدۃ قریش، قریش دیاں سردار۔ آپ رضی اللہ تعالی عنہا دی کنیت ام القاسم، یعنی قاسم دی ماں۔ آپ رضی اللہ تعالی عنہا دے والد دا نام خویلد بن اسد۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی والدہ دا نام فاطمہ بنت زائدہ۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا قبیلہ قریش دیاں ایک بہت ہی بلند باہمت حوصلہ اور زیرک یعنی عقل مند خاتون سن۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دے بہترین اوصاف سن، اللہ پاک نے آپ نو بہترین اوصاف دے نال نوازیاں سی، جنہ دی بدولت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا زمانہ جہلیت دے اندر طاہرہ اور پاکیزہ دے لقب دے نال یاد کیتیاں جاندیاں سن۔ ایسی اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا مختصر جہا تعارف جڑا میں آپ احباب نو دسیا ہے۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا الطبقات الکبریٰ دے اندر موجود ہے۔ سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نکاح وچ آن تو پہلا اما خدیجۃ الکبریٰ دا 2 مرتبہ شادی ہو چکی سی۔ آپ 2 مرتبہ سرکار دی نکاح وچ آن تو پہلے اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی 2 مرتبہ شادی ہو چکی سی۔ پہلے خاوند دا نام سی ابو حالہ بن زرارہ تمیمی،
کی نام سی بولو؟ ابو حالہ بن زرارہ تمیمی آپ دے پہلے خاوند دا نام سی۔ او خاوند آپ دا فوت ہو گیا، پھر اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے دوسری شادی کی تھی۔ آپ دے دوسرے خاوند دا نام سی عتیق بن عابد مخزومی، انہاں دا بھی وصال ہو گیا، او بھی آپ دے خاوند فوت ہو گئے۔ پھر اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو مکے دے بڑے بڑے سرداراں نے، مکے دے بڑے بڑے رئیساں نے نکاح دا پیغام بھیجیا، پر اما خدیجہ الکبریٰ نے انکار کر چھڈیا۔ آپ نے فرمایا میں ہن شادی نہیں کرنی۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اپنی اولاد دے نال آپ زندگی گزارن لگ پیاں۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ بہت بڑے تاجر سن، تجارت کردیاں سن، کیونکہ سرزمین مکہ تے آباد جڑا قبیلہ سی قریش، انہاں دی معیشت دا جڑا زیادہ تر انحصار سی او سی تجارت دے، کیونکہ مکہ شریف دی جڑی زمین سی، جڑی اے وادی سی، اے سنگلاخ اور سخت اور پتھریلی زمین سی، ایتھے کھیتی باڑی نہیں سی ہوندی، ایتھے زراعت نہیں سی ہوندی، اس واسطے مکہ دے جڑے لوگ سن زیادہ تر او تجارت کردے ہوندے سن۔ تے اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا بھی بڑیاں تاجراں وچ ایک نام ہے آپ دا، آپ بھی تجارت کردیاں ہوندیاں سن۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو آپ کو چونکہ ہور تاجرہ تو زیادہ آپ کو مال سی، بہت زیادہ مالدار سن، جنہیں بھی مکہ دے تاجر سن سارے تاجرہ کو بہتا اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے کول مال ہوندا سی۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نو ایک سمجھدار انسان دی، ایک ذی شعور انسان دی، ایک باصلاحیت انسان دی، ایک امین انسان دی، ایک دیانتدار انسان دی آپ تلاش سی کہ مینوں کوئی سمجھدار انسان مل جائے، مینوں کوئی با اخلاق انسان مل جائے، مینوں کوئی دیانتدار انسان مل جائے، مینوں کوئی امانتدار انسان مل جائے جنوں میں اپنے قافلے دے نال روانہ کراں، تے جڑا انسان میرے قافلے دے نال میرا تجارت دا سامان لے کے جاوے تے پورا جڑا نفع ہوے ایمانداری دے نال لیا کے مینوں دیوے۔ ادھر میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو ود کے تے پھر کسے دا اخلاق نہیں نا، میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو زیادہ کسی دا اخلاق نہیں، میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو زیادہ کوئی امین امانت دار بھی نہیں، میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو زیادہ کوئی دیانت دار بھی نہیں، میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو زیادہ ذی شعور انسان بھی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اے اوصاف، حضور دی سمجھداری، حضور دی دیانت داری، حضور دی امانت داری اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو پتہ چل گئی سی۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے ارادہ فرمایا کہ میں سرکار وال پیغام بھیجنیاں تے سرکار آؤن تے میرا تجارت دا جڑا قافلہ وے اے لے کے ملک شام جان تے جا کے تجارت کرن، پر دل وچ خیال آیا جی اگر میں پیغام بھیجیا سرکار نے منع فرما چھڑیا تو آپ نے اپنا ارادہ ترک کر دیتا، آپ نے پیغام نہ بھیجیا۔ سبل الہدا والرشاد دے اندر موجود ہے خواتین قریش جڑیاں قریش دیاں عورتاں سن، انہاں دا ایک عید دا دن ہوندا سی، انہاں دا ایک عید دا بولو دن ہوندا سی، تے اے قبیلہ قریش دیاں بیبیاں، قبیلہ قریش دیاں عورتاں اپنا او عید دا دن بیت اللہ شریف دیاں اندر نہ جمع ہونا تے بیت اللہ شریف وچ اپنا او دن گزارنا۔ ایک دن عیسائی راہب آیا تے انہیں آ کے قبیلہ قریش دیاں عورتاں نو مخاطب کیتا، چونکہ قبیلہ قریش دیاں بیبیاں بیت اللہ شریف دے اندر جمع سن، تے عیسائی پادری آیا، یہودی عیسائی آیا تے آ کے کہنے لگا اے قریش دیاں بیبیوں، اے قریش دیاں خواتینوں، میں تانوں ایک خبر دین آیا، تواڈے وچ ایک اللہ دا آخری نبی آن والا وے جیڑا مکہ وچ پیدا ہوئے گا، قریش دے نال او دا تعلق ہوئے گا، محمد او دا نام ہوئے گا،
جیڑی بی بی اس آخری نبی دے نکاح وچ آوے گی قیامت تک لوگ انہوں سلامیاں پیش کرن گے، قیامت تک لوگ او دی عزتاں کرن گے، قیامت تک او عورت خوش نصیباں وچ کہلائے گی۔ جدو اما خدیجۃ الکبریٰ نے سنیا نا، کیونکہ انہاں بیبیاں دے وچ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا بھی موجود سن، جدو آپ نے سرکار دیاں اے شاناں سنیاں نا تے دل دے اندر خیال آیا اے خوش نصیبی میرے حصے وچ کیوں نہیں آ جاندی؟ آئے ہائے۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، جیسا کہ میں پہلے دسیا کہ آپ دا سرکار دی نکاح وچ آن تو پہلے 2 مرتبہ آپ دی شادی ہو چکی سی، 2 مرتبہ آپ دی شادی ہو چکی سی۔ پہلے خاوند دا نام سی ابو حالہ بن زرارہ تمیمی، دوسرے خاوند دا نام سی عتیق بن عابد مخزومی، انہاں دوواں دا وصال ہو گیا۔ پھر اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو مکے دے بڑے بڑے سرداراں نے نکاح دا پیغام بھیجیا، پر آپ نے نکاح کرن تو انکار فرما چھڈیا۔ حضرت ذی وقار اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دی اولاد بھی انہاں 2 خاوند وچوں ہے سی۔ جڑا پہلا خاوند سی نا ابو حالہ بن زرارہ تمیمی، حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دیاں اس خاوند وچوں 2 بیٹے سن، ایک دا نام سی ہند اور ایک دا نام سی حالہ۔ ایک دا نام کی سی ہند، ایک دا نام سی حالہ۔ اے دوویں صحابی رسول بڑے سن۔ پھر حضرات ذی وقار اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا تیری تے میری روحانی ماں، جنہوں قرآن نے آکھیا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ دا قرآن کہہ رہا ہے نبی مومنہ دیاں جانا تو بھی زیادہ قریب ہے، نبی مومنہ دیاں جانا تو زیادہ قریب ہے، تے نبی دیاں جنیاں بیویاں نے مومنہ دیاں ماواں لگ دیاں نے، سرکار دیاں جنیاں بیویاں تہاڈی تے میری ماواں لگ دیاں نے۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دی 2 مرتبہ پہلے شادی ہو چکی سی۔ پہلے خاوند وچوں رب نے 2 بیٹے عطا فرمائے، ایک دا نام سی ہند، ایک دا نام سی حالہ۔ اے دوویں صحابی رسول بنے، تے جڑے حالہ سن سرکار نو انہاں دے نال بڑی محبت بنی سی۔ ایک دن میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آرام فرمانے اما خدیجۃ الکبریٰ دے پہلے خاوند وچوں ایک بیٹا حالہ سرکار دی بارگاہ دی اندر حاضر ہویا۔ میرے آقا نیند تو بیدار ہوئے نے، حضور نے اپنی چشمان نبوت کھولیاں، اپنے اس بیٹے نو اپنے سینے دے نال لگا لیا، اور حضور محبت دے نال 3 مرتبہ فرما دینے حالہ حالہ حالہ۔ یاد رکھو جدو ماں باپ بار اپنی اولاد نو سدن، اپنی اولاد نو بلاون، اے محبت دی نشانی ہوندی ہے، اے محبت دی نشانی ہوندی ہے کہ باپ اپنے بیٹے نو بار بار بلا رہا وے، بار بار او دا نام لے رہا وے۔ میرے نبی نے فرمایا حالہ حالہ حالہ۔ سرکار نے 3 مرتبہ بلایا، پتہ چلیا سرکار نو اما خدیجۃ الکبریٰ دے جڑے پہلے خاوند وچ اے 2 بیٹے سن، انہاں وچ ایک بیٹا حالہ، حضور نو انہاں دے نال پیار بڑا ہے۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دا جڑا دوسرا خاوند سی جدا نام سی عتیق بن عابد مخزومی، رب تعالی نے اس خاوند وچ ایک بیٹی عطا فرمائی سی، ایک بیٹی عطا فرمائی جدا نام ہندا رکھیا گیا۔ اے بھی صحابیہ رسول بنیا، انہاں بھی صحابیت تشرف حاصل فرمایا۔ حضرات ذی وقار اے دوویں خاوند فوت ہو گئے نے، اور اما خدیجۃ الکبریٰ اپنے بچیاں دے نال زندگی گزارن لگ پیندیاں نے، اپنے بچیاں دے نال اپنے کاروبار دے نال اپنا دھیان کاروبار دی طرف کر چھڈیا۔ حضرات ذی وقار تو پیر سید ظہیر احمد ہاشمی صاحب نے کمال کی دعا فرماندے نے، مکے کی رانی ہے بی بی خدیجہ، مکے کی رانی
ہے بی بی خدیجہ۔ ہاں مکے دی رانی کہندے نے سردار نو سب نالوں بہتا مال اما خدیجۃ الکبریٰ دے کول ہوندا سی، جننے بھی مکے دے تاجر سن سارے تاجراں نالوں زیادہ اما خدیجۃ الکبریٰ کول مال ہوندا سی، آپ بہت بڑیاں تاجر سن۔ شاعر کہندا ہے مکے کی رانی ہے بی بی خدیجہ، مکے کی رانی ہے بی بی خدیجہ، کرم کے نشانی ہے بی بی خدیجہ، کرم کے نشانی ہے بی بی خدیجہ۔ اپنی ماں دا ذکر کرو، میں تہاڈی تے میری اپنی ماں تے تہاڈی ماں دا ذکر کر رہے ہیں، روحانی ماں۔ ایک باری آکھو کرم کے نشانی ہے بی بی خدیجہ، رواں سلسلے ہیں کرم کے جو اب تک، رواں سلسلے ہیں کرم کے جو اب تک، وجہ روانی ہے بی بی خدیجہ۔ حضرات زیوکار اما خدیجۃ الکبریٰ نو ایک امین انسان دے، ایک دیانتدار انسان دے، ایک سمجھدار انسان دے، ایک باصلاحیت انسان دے، با اخلاق انسان دی تلاش سی۔ ادھر میرے نبی دا اخلاق، میرے نبی دی امانت داری، میرے نبی دی دیانت داری، میرے نبی دا اخلاق اما خدیجۃ الکبریٰ دے کنا تک پہنچ چکیا سی۔ میرے نبی دے اوصاف اما خدیجۃ الکبریٰ جان گئیاں سن۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے ارادہ فرمایا میں سرکار وال پیغام بھیجنیاں، سرکار آن میرے تجارت والا قافلہ ملک شام لے کے جان، پر دل وچ خیال آیا کدھرے سرکار نے منع کر چھڑیا میرا دل ٹوٹ جاوے گا، آپ نے ارادہ ترک کر چھڑیا۔ یاد رکھو میرے نبی دل توڑن نہیں جے آئے، میرے نبی دل توڑن نہیں آئے۔ ادھر جناب والا شب روز گزر دے رہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اعلان نبوت تو 15 سال پہلے دا زمانہ، اعلان نبوت تو 15 سال پہلے دا زمانہ ہے۔ حضرات زیوکار ادھر مکے دے جڑے تاجر سن انہاں دے قافلے ملک شام تجارت واسطے جا رہے سن، تجارت واسطے جا رہے سن۔ اما خدیجۃ الکبریٰ دا بھی قافلہ تیار ہے۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے چاچا جناب ابو طالب رضی اللہ تعالی عنہ مولا کائنات علی المرتضیٰ دے والد محترم جناب ابو طالب حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے نے، عرض کردے نے اس پیارے بھتیجے محمد اے سونیاں زلفاں والے آ تسی تے جان دیو ساڑی مالی حالت کمزور ہے، سارے کو تجارت دا سامان بھی کوئی نہیں، سارے کو ایڈا سامان بھی کوئی نہیں، میرا دل کردہ وے مکے وچوں کافرے ملک شام تجارت واسطے جا رہے نے، خدیجۃ الکبریٰ دا بھی قافلہ تیار ہے، تسی خدیجۃ الکبریٰ دے کول جاؤ تے جا کے انہاں دا قافلہ ملک شام لے جان واسطے پیشکش کرو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا چاچا تسی کہندے ہو میں تہاڈی گل من لینا وا، تسی پریشان نہ ہوو، تسی پریشان نہ ہوو، مینوں اس عورت کول جان دی لوڑ کوئی نہیں، تسی پیغام بھیج دیو، میرا یقین کہندا ہے میرا دل کہندا وے او مینوں آپے بلا لوے گی، او مینوں آپے بلا لوے گی۔ حضرات زیوکار ایتھے میں ایک گل کرنا چاہنا، جامع المعجزات کتاب دا نام ہے، اس دے اندر گل موجود ہے۔ ایک دن اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے خواب ویکھیا، کی خواب ویکھدیاں نے کہ آسمان دا سورج میری جھولی دے اندر آ گیا وے، آپ پریشان ہو گئیاں، آپ نے تعجب کیتا، اما خدیجۃ الکبریٰ اپنے چچا زاد ویر دے کول چاچو دا بیٹا
بیٹا جدا نام ہے ورقہ بن نوفل دے کول آئیاں، او آسمانی کتاب دا علم رکھدا سی، خواباں دی تعبیر دسدا سی۔ ورقہ بن نوفل دے کول آ کے کہندیاں نے اے میرے ویر ورقہ میں ایک خواب ویکھیا ہے کہ آسمان دا سورج میری جھولی وچ آ گیا وے، اے دی تعبیر کی ہے؟ ورقہ بن نوفل جدو خواب سنیا تے ہسن لگ پیندا ہے۔ ورقہ بن نوفل کہندا ہے نی میری بہن، نی میری بہن تو پریشان ہو گئی ہے، تیرا تے خواب خوشی والا وے، تیرا تے خواب شادمانی والا وے، تیرا تے خواب مسرتاں والا وے، اس خواب دی تعبیر وے تو تیسری مرتبہ پھر دلہن بڑھن والی ہے، تیسری مرتبہ پھر دلہن بنن والی ہے۔ پر ہن جس انسان دی دلہن بنے گی وہ کوئی عام نہیں ہوئے گا، وہ کوئی عام انسان نہیں ہوئے گا، اللہ دا آخری نبی ہوئے گا، 1,26,000 نبیاں دا امام ہوئے گا، مکے وچ آوے گا، مکے وچ آوے گا، اس نبی دا نام ہے محمد، قریش نال دا تعلق ہوئے گا، قبیلہ قریش دا شہزادہ ہوئے گا، تو تیرا نکاح اس دے نال ہوئے گا۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے جدو سنیا آپ دے دل دے اندر محبت اجاگر ہو گئی، آپ دے دل دے اندر چاہت اجاگر ہو گئی۔ حضرت زیمکار حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کہن لگیاں مینوں دا نام بھی دسیاں اے بھی دسے قبیلہ قریش دا شہزادہ ہوئے گا، اللہ دا نبی ہوئے گا، پر آخری گل دس دے، میں آخری گل پوچھنا چاہنی ہاں، اے دس دے او دیاں شاناں تے تو مینوں دسیاں نے، او دیاں شاناں تے دسیاں نے، پر او دا نام دس دے۔ ہر ورقہ بن نوفل کہندے نے او دا نام محمد رسول اللہ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہوئے گا۔ حضرات زیوکار اما خدیجہ الکبریٰ واپس اپنے آستانے تے آ جاندیاں نے، ادھر حضرت ابو طالب دے درمیان تے میرے نبی دے درمیان جڑیاں گلاں ہو رہی سن، اما خدیجہ الکبریٰ نو پتہ چل گیا۔ اما خدیجہ الکبریٰ نے پیغام بھیجیا، سرکار تشریف لے کے آئے نے۔ اما خدیجہ الکبریٰ عرض کر دیا نے اے ہاشمی شہزادے، اے سونیاں زلفاں والے آ، اے سونیاں زلفاں والے آ، تیرے اخلاق بڑے سنے نے، تیری امانت داری بڑی سنی ہے، تیری دیانت داری بڑی سنی ہے، تیرے اوصاف بڑے سنے نے، میرا دل کردا وے میرا قافلہ ملک شام تسی لے کے جاؤ، جدو تسی میرا قافلہ لے کے جاؤ گے مینوں جڑا نفع ہوئے گا، مینوں فائدہ ہوئے گا، میں تانوں دگنا دیاں گی، جڑے میں ہور لوکاں نوں دینی آ او دے کول دگنا معاوضہ میں تانوں دیواں گی۔ میرے نبی نے فرمایا ٹھیک ہے میں قافلہ لے کے جانا۔ ادھر جناب والا مکہ کو قافلہ ملک شام روانہ ہون لگا۔ ادھر اما خدیجہ الکبریٰ نے اپنے دو غلاماں نوں بلایا، ایک دا نام ہے میسرہ، ایک دا نام ہے میسرہ، آپ دوسرے دا نام ہے خزیمہ، دو غلاماں نوں بلایا۔ اما خدیجہ الکبریٰ فرماندیاں نے ایسے سونے دے نال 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 رہنا جے، ایسے سونے نو پریشان نہیں جے ہون دینا، پہلی مرتبہ قافلہ لے کے جا رہا وے، اے دے نال سایہ بن کے رہا جے، اینو کسے قسم دی تکلیف نہ ہوئے، کسے قسم دی پریشانی نہ ہوئے، اے دی ہیلپ کریا جے، اے دے نال رہا جے۔ پر اما خدیجہ اے نہیں جان دیاں اے دے زمانے دی ہیلپ کرن واسطے آیا ہے۔ اما خدیجہ الکبریٰ نے فرمایا اے خزیمہ، اے خزیمہ، اے خزیمہ تے میسرہ، اے دے سونے دے نال رہا جے، تے سونا بیندا کیویں وے، سونا کھلوندا کیویں وے، سونا گلا کیویں کردا وے، ہر چیز تسی نوٹ کر لینی ہے، تسی لکھ لینی ہے، آ کے سونے دیاں گلاں مینوں سنانیاں نے۔ جناب دوویں خزیمہ تے جناب میسرہ سرکار دے نال نال جا رہے نے۔ جدو قافلہ اما خدیجہ الکبریٰ دا قافلہ ملک شام پہنچن والا سی، ملک شام پہنچن والا سی، حضرات زیوکار میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا قافلہ ملک شام پہنچ گیا۔
قافلہ ملک شام پہنچیا، میرے آقا کریم علیہ السلام ایک درخت دے نیچے کھڑے ہو جاندے نے، حضور دی سواری ایک درخت دے نیچے کھڑی ہو گئی، قریب ایک نستورہ راہب دا ڈیرا سی، قریب ایک نستورہ راہب دا ڈیرا سی، او ویکھ رہا سی اے سونا نوجوان سونیاں زلفاں سونا چہرہ تے او درخت دے تلے کھلوتا وے، تے ویکھ کے اونے میسرہ نو بلایا، میسرہ نو بلا کے نستورہ راہب کہندا اے پہلے کدی نہیں آیا، پہلے جدو بھی تو قافلہ لے کے آیا میں تیرے نال اے سونا نہیں ویکھیا، اے سونا پہلی مرتبہ اپنے نال لے کے آیا میں، میرا علم دسدا وے، میرا علم دسدا وے ساڈے نبی عیسیٰ تو بعد اس درخت تلے اج تک کوئی انسان کھڑا نہیں ہویا، میرا علم دسدا وے جڑا بندہ اس درخت دے تلے آ کے کھڑا ہوئے گا او اللہ دا نبی ہوئے گا، اللہ دا نبی ہوئے گا۔ اے میسرہ اے تے دس سونا کتھوں آیا ہے، اے سونا کتھوں آیا؟ میسرہ کہندا ہے اے مکے تو آیا ہے، ہاشمی شہزادہ ہے، عبداللہ دا چن ہے، آمنہ دے اکھاں دا دلارا ہے، اے دا نام محمد ہے، اے مکہ پاک تو آیا ہے۔ جدو اس نستورہ راہب نے بھی سنیا، نستورہ راہب نے اے بھی ویکھیا سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم جس درخت دے نیچے کھڑے نے بدل سایہ کر کے کھلوتا ہویا ہے۔ او نستورہ راہب جدو میسرہ کو سرکار دیاں شانہ سنیاں، نستورہ راہب چلدا چلدا میرے آقا دی بارگاہ دی اندر آیا ہے، آکے کہندا ہے سونیاں زلفاں والے اے سونے چہرے والے میں باقی سارا کچھ سن لیا وے، تہاڈیاں شانہ سن لیاں، مکے وچوں آئے ہو، ہاشمی شہزادے ہو، عبداللہ دے چن آمنہ دے اکھاں دے دلارے ہو، نام تہاڈا محمد ہے، پر ایک نشانی ویکھن والی رہ گئی ہے، جی اگر محسوس نہ کرو منو نشانی وکھا دو۔ میرے نبی نے فرمایا کی ویکھنا چاہنا ہے؟ اور نستورہ راہب کہنے لگا اپنی قمیض مبارک ذرا اپنے کندھیاں تو اوپر اٹھاؤ نا۔ جب سرکار نے اپنی قمیض مبارک اپنے دوش مبارک کو اوپر اٹھائی، انہیں ویکھیا دواں کندھیاں دے درمیان مہر نبوت، دوہاں کندھیاں دے درمیان مہر نبوت، سرکار دے مہر نبوت نو چم کے کہندا ہے اشہد اللہ الہ الا اللہ اشہد انک رسول اللہ، میں گواہی دینا اللہ تو سوا کوئی معبود نہیں، تسی اللہ دے سچے نبی ہو، تسی اللہ دے سچے نبی ہو، کیونکہ ساڈے نبیاں تہاڈیاں شاناں پڑھ دے گئے نے، ساڈے نبی عیسیٰ تہاڈیاں شاناں پڑھ دے گئے نے، ساڈے نبی عیسیٰ نے سانو دسیا سی میرے تو بعد اللہ دا آخری نبی آوے گا، آخری نبی آوے گا، نام او دا محمد ہوئے گا، او دیاں شانائیں ہون گیاں، اللہ کل قیامت والے دن شفاعت دا جھنڈا انہیں عطا فرماوے گا، کل قیامت والا دن اللہ دی حمد دا جھنڈا او دے کول ہوئے گا، او اللہ دا آخری نبی ہو دے کو صدا مالک ہوئے گا، میرا علم دس داوے او اللہ دے آخری نبی تسی ہو۔ حضرات زمکار میرے آقا کریم علیہ السلام نے تجارت دا سامان فروخت کیتا، تجارت دا سامان فروخت کیتا، پہلے اس قافلے دے کول کوئی بندہ آوندا وے، پر اج سرکار قافلے نال گئے نے، ہر بندہ میرے مصطفیٰ نو ویکھ کے اس قافلے والا آ رہا ہے، کیونکہ میرے نبی سونے بڑے سن، چند بھی میرے نبی نو ویکھ کے شرما جاندا ہے۔ میرے آقا علیہ السلام نے سامان بیچیا، سامان فروخت کیتا۔ حضرات اسی وقت میں گل دساں، ایک دفعہ سامان خریدن دے درمیان سرکار مدینہ علیہ السلام دا ایک یہودی دے نال اختلاف ہو گیا، وہ کہنے لگا تسی لات دی قسم اٹھاؤ، منات دی قسم اٹھاؤ، عزا دی قسم اٹھاؤ۔ میرے نبی نے فرمایا میں تیرے جھوٹے خداواں نو نہیں مندا، نہ میں لات نو مننا، نہ میں منات نو مننا، نہ میں عزا نو مننا، میں جدوں بھی قسم اٹھاواں گا اپنے رب العالمین دی اٹھاواں گا۔
اے میسرا گلا نوٹ کی جا رہے ہیں. میسرا نے بھی نوٹ کیتا سرکار نو اس نستورہ رحم نے آخری نبی آکھیاں اس نستورہ نے سرکار دیاں شانہ پڑھیاں. اس میسرا نے اے بھی لکھ لیا ہے سرکار دا جس بندے نال اختلاف ہویا میرے نبی نے جھوٹے خداواں دی قسم نہیں اٹھائی. میسرا نے اے بھی نوٹ کر لیا. ہر گل نوٹ کری جا رہے آویں. جدو سرکار نے سامان خرید لیا سرکار دا قافلہ مکہ شریف روانہ ہون لگا. سرکار دا قافلہ مکہ پاک روانہ ہون لگا. میسرا حضور دی بارگاہ عرض کر داوے اے سونےاں اے تہاں دے مکھڑے والے جنہ فائدہ اج سانو ہویا ہے اج تو پہلا کدی نہیں ہویا. اللہ پاک نے تہاڈی وجہ دے نال تہاڈی بدولت دے نال سانو بڑا فائدہ عطا فرمایا ہے. او میسرا سرکار دے نال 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 رہ رہیا وے انج لگدا وے او میسرا ختیجۃ الکبریٰ دا غلام نہیں میرے نبی دا غلام ہے. اللہ پاک نے میسرا دے دل دے اندر سرکار دی محبت داخل فرما چھٹی. حضرات عظیمکار میسرا اور جدو قافلہ لے کے سرکار مکہ شریف روانہ ہون لگے نے درمیان دے اندر ایک وادی آئی جنہوں مر الزہران کیا جاندہ ہے. مکہ تے مدینہ دے درمیان وادی ہوندی ہے جنہوں مر الزہران کیا جاندہ ہے. جدو قافلہ ایتھے پہنچیا میسرا حضور دی بارگاہ عرض کر داوے سونے لجپالا میرا دل کر داوے پہلے مکہ تسی پہنچو جا کے ختیجۃ الکبریٰ نو اج جرسوں تجارت دے اندر سارے قافلے دے اندر سانو جڑا فائدہ ہویا ہے سانو جڑا نفع ہویا ہے جا کے خوشخبری تسی سناؤ. میرے نبی نے فرمایا ٹھیک ہے. حضور ایک سرخ رنگ والے اونٹ تے بیٹھے نے. حضور دا اونٹ چلدا جا رہا ہے. جدو گرمی آندی ہے جدو سورج سامنے آندا ہے اللہ دے دو نوری فرشتے سایہ کر دیندے نے. اللہ دے دو نوری فرشتے سورج دی اگے آکے سرکار دے سایہ کر دیندے نے. میرے نبی نو گرمی نہیں لگن دے رہے میرے نبی نو توپ نہیں لگن دے رہے. جدو میسرا نے اے ویکھیا اے بھی نوٹ کر لیا. جدو سرکار مکہ شریف دے اندر داخل ہوئے نے سرکار نے ویکھیا ختیجۃ الکبریٰ اپنی گھر دی چھت تے اپنی سہیلیاں دے نال کھڑی ہے. سرکار نو جدو انج ویکھیا کہ سرکار تے دو فرشتیاں نے سایہ کیتا ہویا ہے اما ختیجۃ الکبریٰ دی محبت دی اندر اور اضافہ ہو گیا. سرکار اما ختیجۃ الکبریٰ دی کول پہنچے نے. میرے نبی نے نفع جا کے دسیا حضور نے اپنا فائدہ دا کے دسیا. اما ختیجۃ الکبریٰ بڑیاں راضی ہویاں. حضرات عظیمکار میسرا نو بلایا. اما ختیجۃ الکبریٰ نے میسرا ہر گل دسی جا رہے ہیں ہر گل جیڑی نوٹ کیتی سی دسی جا رہے ہیں. اما ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے دل دے اندر پھر نکاح دی محبت اجاگر ہوئی نکاح دی ترغیب آئی ہے. اما ختیجۃ الکبریٰ دی ایک سہیلی سی جنہوں نفیسہ بنت منیہ کیا جاندا ہے. نفیسہ بنت منیہ نو اما ختیجۃ الکبریٰ نے فرمایا جا سونے کول جا کے جا ختیجۃ الکبریٰ تواڈے نال نکاح کرنا چاہندیاں نے سونے نال معلوم کر کے سونے دی رضا ہے کہ نہیں. نفیسہ بنت منیہ حضور دی بارگاہ دی اندر حاضر ہوئیاں آ کے عرض کر دیاں نے اے سونےاں اے ودھا دے مکھڑے والے اگر تہانوں کیڑی چیز نے نکاح کرن تو روکیا ہے. حضور نے فرمایا اجے میرے کو نکاح کرن واسطے سازو سامان کوئی نہیں اجے میرے کو سامان کوئی نہیں جدی وجہ دے نال میں نکاح کراں. نفیسہ بنت منیہ کہندیاں نے سونےاں اگر جڑی بی بی تہاڈے نال نکاح کرنا چاہے سارا خرچہ او اپے اٹھا لوے سارا خرچہ خود کرے اپنی عزت اپنا مال اپنی جان اپنی آبرو تہاڈے حوالے کر دے. تہاڈا کی خیال ہے؟ میرے نبی نے فرمایا میں اپنے گھر والیاں نال مشورہ کر لواں اپنے قبیلے والیاں نال مشورہ کر لواں اپنے چاچا ابو طالب نال مشورہ کر لواں. بالآخر سرکار دا اما ختیجۃ الکبریٰ دے نال نکاح ہو گیا. اما ختیجۃ الکبریٰ
کبریٰ دے نال سرکار دا نکاح ہویا. رب تعالی نے آپ نو بڑا مال عطا فرمایا سی. ایتھے میں گل سنان لگا وا الطبقات الکبریٰ دے اندر موجود ہے. ایک دن میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام حرم شریف اندر بیٹھے نے. ایک بوڑھی عورت چلدی آ رہی. میرے آقا نے اس عورت کو آندیاں ویکھیاں. میرے نبی اٹھ کے کھڑے ہو جاندے نے. واہ جدا استقبال دو جہان کر دے نے. او نبی اس مئی دا استقبال کر رہے نے. سرکار نے اس بوڑھی عورت کو آندیاں ویکھیا. سرکار اٹھ کے کھڑے ہو گئے. سرکار دے قریب آئی. میرے آقا نے اپنی چادر اتاری زمین تے بچھائی. اس بوڑھی عورت چادر تے بٹھایا. صحابہ نے پوچھا سونےیا اے کون ہے؟ میرے نبی نے فرمایا مینوں دودھ پلان والی میری ماں حلیمہ سعدیہ ہے. میری ماں حلیمہ سعدیہ ہے. سرکار نے چادر تے بٹھایا. حضور نے فرمایا اماں جان کیویں آنا ہویا ہے؟ کنج آئیاں ہو؟ حضرت اماں حلیمہ سعدیہ عرض کر دیاں میں سونےیا قحط پہ گیا میرے تے سارے جانور مر گئے نے. میں بڑی پریشان تہاڈے کول آئی ہاں. میرے آقا نے فرمایا نہیں اماں جدا پتر محمد ہووے اونوں ٹینشن لین دی لوڑ کادی ہے. انہوں تے پریشان ہون دی ضرورت کوئی نہیں. میرے نبی اماں خدیجہ الکبریٰ دے حجرے وچ آئے نے. حضور نے فرمایا اے خدیجہ میری ماں پریشان ہو کے آئی ہے. میری ماں دے سارے جانور مر گئے نے. اسی چاہنے ہاں کہ ماں نو خالی نہ بھیجیے. اماں خدیجہ الکبریٰ عرض کر دیاں نے سونےیا ہن تے میرا سارا کچھ تہاڈا وے. میں تے تہاڈے نکاح وچ آ گئی ہاں. میں سونےیا ساڑھے بکریاں دا اجڑ کھلوتا وے. 40 بکریاں اس ٹائم موجود نے. 40 بکریاں بھی دے دیو ایک اونٹ بھی دے دیو کیونکہ وہ تہاڈی ماں نہیں ہن میری بھی تے ماں لگ دی ہے. میری بھی تے ماں لگ دی ہیں. حضرت ذیوقار او اماں خدیجہ الکبریٰ دے وصال وال پاسے آواں. آخر میں اصلاحی بیان بھی کرنا ہے. اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے وصال دے لمحے قریب آئے نے. اماں خدیجہ الکبریٰ دا سر مبارک میرے نبی دی گودی مبارک دے اندر میرے نبی دی گود مبارک دی اماں خدیجہ الکبریٰ دا سر. میرے نبی نے فرمایا اے خدیجہ کچھ کھان نو دل کردا جے دسو میں تہانوں لے کے دیواں. اماں خدیجہ الکبریٰ عرض کر دیاں نے سونےیا انگور کھان نو بڑا دل کر رہا ہے پر یاد رکھو اس وقت انگوراں دا موسم کوئی نہیں سی. انگوراں دا موسم کوئی نہیں سی. اماں خدیجہ الکبریٰ جان دیاں سن جو منگنا میں دے چھڑنا میں سونے نے. اماں خدیجہ الکبریٰ نے انگور منگے. میرے نبی نے ہاتھ اپنا ہوا وچ بلند کیتا نیچے کیتا. میرے نبی دے ہاتھ مبارک وچ انگوراں دا گچھا. سرکار انگور توڑ توڑ کے اماں خدیجہ الکبریٰ نو کھلا رہے نے. حضور دی بارگاہ عرض کر دیاں نے سونےیا اے تے انگوراں دا موسم کوئی نہیں سی اے انگور کتھوں آئے نے؟ حضرت میرے آقا نے فرمایا اے خدیجہ رب نے تہاڈے واسطے جنت وچ انگور بھیج چھڈے نے. 10 رمضان المبارک دا 10واں روزہ 10 تاریخ آ گئی. اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے وصال دے لمحات قریب آ گئے نے. اماں خدیجہ الکبریٰ روئی جا رہی نے پریشان نے. میرے نبی نے اپنی بیوی نو روندیاں ویکھیا پریشان ویکھیا. میرے نبی نے فرمایا اے خدیجہ ہر بندہ جنت دا انتظار کردا وے پر اللہ دی جنت تے تہاڈا انتظار کر رہی ہے. اللہ دی جنت تہاڈا انتظار کر رہی ہے تسی کیوں رونیا ہو؟ اماں خدیجہ الکبریٰ عرض کر دیاں نے سونےیا منیا اللہ دی جنت بڑی سونی ہے بڑی سونی جنت ہے. وچ شہد دیاں بھی نہراں نے شرابن طہورا دیاں نہراں نے دودھ دیاں بھی نہراں نے قسموں قسم دے پھل بھی لگے نے ہوراں بھی نے غلمان بھی نے ولدان بھی نے ہر چیز جنت وچ وے. پر سونےیا جتھے تسی نہ ہووے میرا تے جنت وچ بھی دل نہیں لگنا.
میرا تے جنت وچ بھی دل نہیں لگنا۔ اما خدیجۃ الکبریٰ عرض کر دیا نے سونیا میں دنیا تو جا رہی ہوں، میری کچھ وصیتاں نے عمل کرو گے؟ حضور نے فرمایا ہاں خدیجہ بولو کی کہنا چاہتی ہو؟ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے عرض کی سونیا میں زندگی دے 25 سال تہاڈے نال گزارے۔ کنے سال؟ 25 سال 25 سال میں تہاڈے نال گزارے نے سونیا۔ اس بیت اس برس دی زندگی دے اندر 25 سال دی زندگی دے اندر اگر میں کوئی وعدہ کاٹا کیتا ہوئے تہاڈی خدمت وچ دیر کیتی ہوئے تہاڈے کوئی غلطی سرزد میرے کول ہو گئی ہوئے سونیا معاف کر دیا جے، معاف کر دیا جے۔ میرے نبی فرمایا اے خدیجہ میں تہاڈے نال بڑا راضی ہاں، بڑا راضی ہاں۔ حضرت اما خدیجہ عرض کر دیا سونیا میری دوسری وصیت میں تسی میرے سامنے بیٹھے رہو، میں تہانوں ویکھ دی اپنے خالق حقیقی نو جا ملاں گی۔ اما خدیجۃ الکبریٰ عرض کر دیا نے سونیا میری تیسری وصیت میں جویں دنیا دے اندر مینوں نال رکھیا جے جنت وچ بھی مینوں نال رکھ لیا جے۔ حضرات اسی وقت اما خدیجۃ الکبریٰ نے اپنی بیٹی سیدہ طیبہ طاہرہ مفکرہ محدثہ معلمہ راقیہ راضیہ سیدہ خاتون جنت حضرت سیدہ بی بی فاطمہ الزہرا نو بلایا۔ اما خدیجۃ الکبریٰ نے اپنی بیٹی نو بلایا۔ اما خدیجۃ الکبریٰ فرما دیا نے نیتی رانی ہے اپنے بابا دا دکھ ونڈ دی روی، اپنے بابا نو تکلیف نہ دیویں، اپنے بابا دا خیال رکھیں، اپنے بابا نو اپنے بابا دی خدمت کریں، بابا دے دکھ نہیں آن دیویں، دکھ آ جاوے تے دکھ ونڈ لویں۔ اما سیدہ فاطمہ زہرا رو رہیاں نے، اما جان کے ہو جیاں گلاں کر دیاں پیاں۔ حضرات زی وقار اما خدیجۃ الکبریٰ نے فرمایا نی میری بیٹی فاطمہ اپنے بابا کو جاؤ، جا کے عرض کرو تہاڈی بیوی تے میری ماں خدیجہ کہہ رہی ہیں جدوں میں فوت ہو جاواں مینوں اس چادر وچ کفن دیا جے جس چادر نو تسی موڈے تے لیندے ہو تے وحی دا نزول ہوندا ہے۔ مینوں اپنی چادر وچ اپنی مزمل اور مدثر دی چادر وچ کفن دے دیا جے۔ ادھر پیغام سرکار دی بارگاہ وچ پہنچیا، ادھروں جبریل امین آ گئے، عرض کردے نے سونیا لجپالا تسی اپنی چادر اپنے کول رکھو، اللہ پیا فرماندا ہے خدیجہ نے سارا کچھ تہاڈے تو قربان کیتا وے، سب کچھ تہاڈے تو قربان کیتا وے۔ خدیجہ دے کفن دیاں چادر بھی جنت وچ آن گیاں۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا 10 رمضان المبارک دا وصال ہویا۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نو ام ایمن اور ام فضل نے غسل دیتا، اس وقت جنازے دا حکم نہیں سی آیا، اس واسطے آپ دا جنازہ نہیں پڑھیا گیا۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو مکہ مکرمہ دی اندر واقعہ ہجوم جنوں اج جنت المالا کیا جاندا ہے، اوتھے آپ دی قبر مبارک آپ نو اوتھے دفن کیتا گیا ہے۔ حاضرین